ماشاءاللہ جی جناب محترم محمد ندیم افغان صاحب خوبصورت انداز میں حضور کی آل پاک کی بارگاہ میں حضور کی بارگاہ میں نوکری کی سعادت حاصل کر رہے تھے۔ اللہ آپ کا پڑا اپنی پاک بارگاہ میں مقبول و منظور فرمائے۔ میں ایک مرتبہ پھر پہ سید نجم الحسن شاہ صاحب امام حسن پاک کے گھرانے کے نجم آپ تشریف فرما ہوئے۔ اللہ آپ کا آنا اپنی پاک بارگاہ میں مقبول و منظور فرمائے۔ میں نے شاہ جی کی جانب ہی بڑھنا ہے، چند اشعار کے ساتھ ذرا ایک دفعہ محبت کے ساتھ کہیے سبحان اللہ۔ سنگیو میری جانب تو آخری حاضری شاہ صاحب نو دعوت، اس تو بعد فاروق صابری صاحب انشاءاللہ او تشریف لے آنگے، انشاءاللہ او اپنی حاضری پیش کرنگے، اگلی جڑی نشست انشاءاللہ او اس نو سنبھالنگے۔ جڑا بندہ وکھان واسطے بیٹھا ہے بے شک نہ بولے، جڑا بندہ محمد عربی نو منان واسطے بیٹھا ہے دوویں ہاتھ بلند کر کے نعرے دا جواب آمد مصطفیٰ۔ ماشاءاللہ ماشاءاللہ، یقین جانیے آپ لوگوں نے پورے 10 دن کی تھکاوٹ اتار دی۔ اللہ آپ کو سلامت رکھے، بڑی محبت کے ساتھ آپ سن رہے ہیں۔ آئیے میں جلدی سے حضرت شاہم چشتی علیہ رحمہ کا خوبصورت کلام شاہ جی میں میلاد نامہ پڑھ کے آپ کی جانب پڑھ رہا ہوں، سماعت فرمائیے گا۔ اے ساکی سراہی چکی پا گیا ہے، میرے جامنو جیڑا چھلکا گیا ہے، تصور میرے تے نشا چھا گیا ہے، خیالاں دے غنچے جو مہکا گیا ہے، ہاتھ افتدانو اے فرما گیا ہے، زمانے دا حاجت روا آ گیا ہے، میں کاغذ نو چمیا قلم لائی سینے، پہنچایا تخیل نو مکے مدینے، میں ویکھا اور رحمت دے لٹتے خزینے، غریباں دے ساحل تے لگدے سفینے، کرن آزمی تے ملائک اتارا، چمکتا دھمکتا اور دھرتی دا تارا، گیا پچھ فساد نظر دا شرارا، اور دکھیاں غریباں دا بن کے سہارا، اور غمخار اپنے بیگانے دا آیا، او مالک تے وارث زمانے دا آیا، او عنوان ازلی فسانے دا آیا، او گوہر تے مخفی خزانے دا آیا، او نوری نبی سونا قرآن والا، کرم سارے عالم تے فرمان والا، ہنیرے چی انوار پرسان والا، غریباں یتیمانوں کلان والا، او سائم میرا آسرا آ گیا ہے، او سائم میرا آسرا آ گیا ہے، زمانے تے نور خدا آ گیا ہے، او سائم میرا آسرا آ گیا ہے، زمانے تے نور خدا آ گیا ہے، زمانے تے نور خدا آ گیا ہے۔ سید پاک نو دعوت دینی ہے، آخری شیر، بالکل آخری شیر، اپنی حاضری مقبول کر دیں آیا، اپنی حاضری مقبول کر دیں آیا، جنہیں جانا ہے چلے جاؤ، جنہیں بہنا ہے پوری توجہ نہ چھوڑنا ہے، کیونکہ اے او بارگاہ ہے جدے وچ میں کسی نو پھڑکن نہیں دیندہ، بالکل توجہ دے نال، کیونکہ میں چوکٹ سیدہ زہرا پاک تے دستک دینی، جیڑا سیدہ پاک دے درد فقیرے، ایک دفعہ ہاتھ بلند کر کے نعرہ حیدری، بس پوری توجہ کے ساتھ، آپ نے ادھر ادھر نہیں دیکھنا، ہاتھ بلند نہیں کرنا، سبحان اللہ نہ کہیں، مجھے بالکل دکھ نہیں، لیکن جناب سیدہ پاک کا ذکر سنتے ہوئے جس کی توجہ بٹ گئی بات کی، وہ بندہ مجھے گھر جاتے تک دکھ دے گا۔ میں سیدوں کی پاک دہلیز پہ ہاتھ رکھتے ہوئے آپ کے قدموں پہ بس یہ استغاثہ پیش کر رہا ہوں کہ سائل تیرا بغیر کے گھر جا نہیں سکتا، سائل تیرا بغیر کے گھر جا نہیں سکتا، اوروں کا دیا تیری قسم کھا نہیں سکتا، تو چاہے تو خالق سے کیا آ نہیں سکتا، ارے جبریل تیرے کہنے سے کیا لا نہیں سکتا، جبریل تیرے کہنے سے کیا لا نہیں سکتا، چھڑوا دو ہمیں غم سے یہی وقت کرم ہے، یا سیدہ زہرا تمہیں بچوں کی قسم ہے، چھڑوا دو ہمیں غم سے یہی وقت کرم ہے، یا سیدہ زہرا تمہیں بچوں کی قسم ہے، آسماں کا نہیں ہے وہ اس زمین کا نہیں ہے، جو سیدہ زہرا کا نہیں وہ کہیں کا نہیں ہے، جو سیدہ زہرا کا نہیں ہے وہ کہیں کا نہیں ہے۔ آپ کی انہی عقیدتوں میں بھرپور محبتوں میں میں نہایت ادب کے ساتھ ملتمس ہوں فخر السادات آل نبی اولاد علی گل گلشن سیدہ زہرا بطول
عالم نبیل فاضل جلیل پیکر اخلاص و محبت حضرت علامہ و مولانا پیر سید نجم الحسن شاہ صاحب شیرازی خطیب اعظم سرگودا آپ آتے ہیں اپنے مخصوص انداز میں حاضری کی سعادت حاصل کرتے ہیں. نعرہ تکبیر ماشاءاللہ, نعرہ رسالت. جو لنگر کھا کے جائے گا ہاتھ بلند کر کے کہے گا نعرہ رسالت, نعرہ رسالت. کل ایمان نعرہ حیدری, آمد مصطفیٰ تاجدار ختم نبوت. الحمدللہ الحمد لک یا اللہ والشکر لک یا اللہ والصلاة والسلام علیک یا سیدی یا حبیبی یا حبیب اللہ. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد. آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین الرؤوف الرحیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. تمام دوست محبت اور پیار سے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ, الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. جس بھائی نو جڑا درود آندا او پڑھ لو, لیکن ہر بندہ پڑھے ضرور الصلاۃ والسلام علیک یا سیدی. بآواز بلند الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ, الصلاۃ والسلام علیک یا. حضرات محترم, اللہ رب العزت مالک کائنات, خالق کائنات, رازق کائنات, محبوب کائنات, مسجود کائنات, قادر مطلق, احکم الحاکمین, لم یزل لا یزال علی کل شیء قدیر, غفور الرحیم. اللہ جل جلالہ و اما نوالہ و اتم برہانہ و اعظم شانہ, بے نیاز خدا دی حمد و ثنا تعریف و توصیف. اور رحمت دو عالم, نور مجسم, شفیع معظم, تاجدار مدینہ, سرور قلب و سینہ, صاحب یکرم براق, سید لولاک, حسین دے نانا, زہرا دے بابا, علی دے آقا, نبیاں دے سردار, ختم نبوت دے تاجدار, اسرا دے راہی, اللہ دے ماہی, محبوب الہی, رب دے پیارے, اس امت دے سہارے, رب دے محبوب, دانائے غیوب, رحمت رکاب امم, فخر عرب و عجم, والی کون و مکان, صاحب لا مکان, سید انس والجان, ماہ خوبان, شہنشاہ حسینان جہاں, صاحب علم نشرہ, احمد مجتبہ, جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ دی عظیم تو عظیم بارگاہ دے اندر ہدیہ تبریک پیش کرن تو بعد میرے انتہائی واجب و احترام وارثان محراب و منبر, معزز علماء کرام, برادران اسلام, انتہائی شفقت و عقیدت لائق معزز حاضرین, سامعین, ناظرین, بزرگوں, دوستوں, نوجوان ساتھیوں, جیسا کہ آپ احباب دی علم دے اندر ہے کہ آئی دی عظیم و شان نور بدامہ تقریب, دانائے سبل, ختم الرسول, احمد مجتبہ, جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم, آپ دے میلاد شریف دے خوبصورت عنوان دے ہوتے انعقاد پذیر ہے. میں دعا کردہ کہ انتہائی واجب الاحترام بانیان محفل محترم المقام جناب محترم گل نواز صاحب جنہوں نے اس خوبصورت بزم دا اہتمام فرمائے, میں دعا کردہ کہ اللہ تعالیٰ اس ذکر خیر دی بدولت اللہ تعالیٰ انہاں دے مال, جان, عزت, آبرو دے اندر مالک مزید برکتہ حسنہ عطا فرمائے. تسی جتنے دوست آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا ذکر خیر کرن اور سنن واسطے تشریف لے آئے, اللہ تعالیٰ تمام دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ قبول و منظور فرمائے. اور بالخصوص میرا مالک اس محفل پاک نو تہاڈے اور میرے واسطے توشہ آخرت فرمائے. او بچیا اس بچے نو وچ اٹھا دے, اٹھ جا میرا چاند, اٹھ اٹھ جلدی اٹھ, تو وقت تو پہلے موبائل لے لیا, تو چپ نہیں کردا, اینو باہر بھیج دے. بس ہن بیٹھے رہاں, ہن جڑا بولدا جائے گا میں انہوں اٹھا دیا. حضرات محترم, دوران خطبہ قرآن مجید فرقان حمید دے جڑے مقدس کلمات تواڈے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی, قبل اس دے کہ میں اودے اوتے روشنی پاواں, وقت کافی بیت چکے ہے.
غالباً محفل پاک بعد از نماز عشاء اپنی منزل دی طرف رواں دواں ہے. میں کوئی زیادہ لمبی چوڑی تقریر نہیں کراں گا. گل کئی گھنٹیاں تے محیط ہوے یا چند منٹاں تے محیط ہوے, گل وہ ہوندی جڑی سائیاں دے قبول ہو جائے. تو نہ کوئی تصنع, نہ کوئی بناوٹ, نہ کوئی دکھلاوا. ہاں فقط اگر گل بنانی ہے تے اس وجہ تو بنانی کہ ساڈی گل بن جائے اور مصطفیٰ دی نظر ہو جائے. تو حضرات محترم, قبل اس دے کہ میں اپنی گفتگو دا آغاز کراں, ایک گل میری یاد رکھنا. گلاں تواڈے نال میں تھوڑیاں کراں گا, لیکن جتنیاں گلاں کراں گا انشاءاللہ گل یا قرآن وچ ہوئے گی یا مدینے والے دے فرمان وچ ہوئے گی. اور میں تانوں دو ٹوک اجازت دے رہے ہاں, اگر کسی میرے بھائی نو, کسی بزرگ نو, کسی سفید ریش نو کوئی میری ایک گل بھی سمجھ نہ آوے, وہ بندہ اپنی نشست تو کھڑا ہو کے میرے کو پوچھ سکدا ہے کہ شاہ جی گل سمجھ نہیں آئی, گل ریپیٹ کرو. اگر گل سمجھ آ جاوے فابہا, اگر نہ آوے تے پوچھ لینا. اگر سمجھ آ جاوے تے پھر بھی مائنڈ اندر اگر ڈاؤٹ کھلو جاوے, وہ بندہ چھوٹا تے گل وڈی کر گیا, پھر بھی ادب نال اپنی نشست تو کھڑا ہو جائیں. حوالہ دینا فقیر دا کام ہے, ہدایت دینا تے میرے اللہ دا کام ہے. تو حضرات محترم, میرا دل کر رہا مینوں آندے نال جو حکم ملیا پہلے میں اس حکم نو فالو کر لواں. میرے سیدی اعلیٰ حضرت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالی علیہ, آپ نے بچپن دے اندر علماء فرماندے نے 5 سال دی عمر دے اندر یا 6 یا 7 سال دی عمر مبارک دے اندر آپ نے حضور دی عظمت دے اتے پہلی تقریر ارشاد فرمائی. اور میرے سیدی اعلیٰ حضرت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا جدو حضور دے غلاماں نال مخاطب ہوئے سن, اس وقت میرے سیدی اعلیٰ حضرت نے آندیاں نال فرمایا کہ لوگوں میرا ایک کویسچن ہے, مینوں اے دسو کہ حضور نے جدو اس خلاق عالم دے اندر, اس عالم ابو گرد دے اندر, اس محبورہ ہستی دے اندر زمین دے سیگیاں تے نیلے آسمان دے چھت تلے جدو آقا کریم نے قدم مبارک رنجا فرمایا سی تے حضور نے آندیاں نال سب تو پہلے کیڑا کام کیتا؟ تو ہر پاسو آواز آئی کہ جناب حضور نے جدو اس کائنات دے اندر قدم رنجا فرمایا, سرکار نے آندیاں نال سب تو پہلے سر انور سجدے وچ رکھ کے اپنی گناہگار امت نو یاد کی. تو جدو ہر پاسو آواز آئی کہ سرکار نے آندیاں نال اپنی امت نو یاد کیتا, تو میرے امام بولے تے بول کے فرمایا پھر امت نو بھی چاہی دا کہ او نبیاں دا سردار ہو کے, مقصود کل کائنات ہو کے, وجہ تخلیق کائنات ہو کے, اتنی عظمتاں دا مالک ہو کے اگر او زمین تے آوے تے آندیاں نال گناہگار امت نو یاد کرے, پھر امت دا بھی تے حق بندا نا 12 ربیع الاول نو جدو سونا آوے مدینے دے تاجدار نو بھی تے یاد کیتا جا. اور پھر حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ, فقیر دی ایک گل بھی غلط ہوئے, ایک گل میری یاد رکھے جے, چور چوری کرے ہاتھ کٹو, خطیب چوری کرے زبان کٹو. تے جے گل ٹھیک ہوئے تے پھر سبحان اللہ, جزاک اللہ, ماشاءاللہ نہیں تے کم از کم انا للہ ہی پڑھ لینا. کی خیال ہے؟ تو سبحان اللہ دے رواج کوئی نہیں, رواج ہے یا نہیں ہے اے الگ ٹاپک ہے, لیکن اتنا میں تو انہوں دس دیا سبحان اللہ کیے تے 90 نیکی اللہ پھر بھی عطا فرما چاہا. تو اللہ سلامت رکھے. حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ, آپ ایک دن اپنے مقام دے اتے, اپنی مسجد دے اتے تشریف فرمانے, تے ایک بندہ آیا تے آ کے آپ دے کول کویسچن کردا تے کہندا حکیم صاحب میرا ایک کویسچن ہے. آپ نے فرمایا حکم کر. کہنے لگا کہ دسو حضور دے زمانے دے اندر اے جھنڈیاں, اے جھنڈے, اے لائٹاں, اے کمکمے, اے حضور دی امت اجتماعی طور تے اکٹھی ہو کے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر خیر نہیں سی کر دی, حضور دے زمانے وچ نہیں سی, یہ آج دی بدعت کدو شروع ہو گئی؟ میرے اس وقت جدو انہوں نے اس سوال کیتا نا تے حکیم الامت مفتی احمد یار خان نعیمی آپ نے کاغذ بھی رکھیا, قلم بھی رکھیا, انہوں فیس ٹو فیس بٹھا کے آکھیا سوال ریپیٹ کر. وہ کہنے لگا حضور کے زمانے میں یہ لائٹیں نہیں تھی, یہ کمکمے نہیں تھے, یہ چراغا نہیں تھا, اجتماعی طور پہ امت اکٹھی ہو کے سرکار کا ذکر نہیں کرتی تھی. حکیم صاحب نے فرمایا حضور دے زمانے میں نہیں سی. کہنے لگا نہیں سی. فرمایا اے زمانہ تیرے پیو دے, اے زمانہ تیرے ابے دے. کہنے لگا اتنے بڑے مفتی ہو کر اتنا ناقص جواب. فرمایا جواب دیتے ہی نہیں. کہنے لگا کی مطلب؟ فرمایا 10 کلمہ پڑھ دیں. کہنے لگا الحمدللہ. فرمایا قیامت تک آنے والے لوگ کدھا کلمہ پڑھن گے؟ کہنے لگا سرکار دا. آپ نے فرمایا اے 10 شریعت کی دی نافذ ہے. کہنے لگا حضور دی. فرمایا تے قیامت تک. کہنے لگا حضور دی. فرمایا جھنڈا کدھا لہرا رہا؟ کہنے لگا سرکار دا. فرمایا تے قیامت تک. کہندا او تے سرکار دا ہی لہرائے
فرمایا اے دس نعرے کدے بج رہے ہیں؟ کہنے لگا حضور دے۔ فرمایا تے قیامت تک؟ کہندا حضور دے۔ آپ نے موڈے تے ہاتھ رکھ کے فرمایا پھر بندے دا پتر بننا، قیامت تک نعرے بھی مصطفیٰ دے، جھنڈا لہرائے گا تے آمنہ دے لال دا لہرائے گا، پھر مننا پوے گا قیامت تک زمانہ بھی تے محمد مصطفیٰ دئیے نا۔ اللہ اکبر۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت۔ ماشاءاللہ زندہ باد، زندہ باد۔ گل دی سمجھ آگئی تو انہوں میں کی آکھے؟ فرمایا قیامت تک زمانہ مصطفیٰ دے، آج بھی زمانہ مصطفیٰ دا۔ اچھا چلو زمانے دی گل آ گئی، اللہ قرآن وچ فرماندا والعصر، محبوب مینوں قسم ہے اس زمانے دی جڑا تیرے نال جڑ جائے۔ اگر ناراض نہ ہو تو میں ایک گل کرنا چاہنا، ایمانداری نال دسو، پڑھے لکھے لوگ ہو، صاحب علم و دانش لوگ ہو، مینوں صرف اتنا دسو جے زمانہ سرکار نال جڑے تے اللہ نو ایڈا چنگا لگدا، اللہ اس زمانے دی بھی قسم ارشاد فرما دیندا ہے جے زمانہ مصطفیٰ نال جڑ جائے رب نو زمانہ چنگا لگدا جے محمد دا دیوانہ جڑ جائے۔ اور اگے میری تقریر دا حاصل جملہ اللہ فرماندا ان الانسان لفی خسر، اللہ فرماندا انسان خسارے وچ، انسان گھاٹے وچ، مولا کوئی کامیاب بھی ہے؟ مالک فرماندا الا الذین آمنوا وعملوا الصالحات۔ میں ترجمہ تہاڈی بولی وچ کراں گا تاکہ قیامت تک اے جملے تہاڈے سینے تے دل دی تختی تے نقش ہو جاون، لکھے جا چکن اور کھود کے لکھے جا چکن۔ اللہ تعالیٰ نے فرمایا محبوب قسم ہے اس زمانے دی جڑا تہاڈے نال جڑ جائے، انسان خسارے وچ، گھاٹے وچ، مولا کوئی کامیاب بھی ہے؟ فرمایا ڈالر والا خسارے وچ، پاؤنڈ والا خسارے وچ، ریال والا خسارے وچ، مال والا خسارے وچ، مولا کامیاب کون ہے؟ فرمایا نہ ڈالر والا، نہ پاؤنڈ والا، نہ ریال والا، نہ مال والا، کامیاب آمنہ دے لال والا محمد مصطفیٰ دی یاد والا۔ تو اسی الحمدللہ سرکار والے ہیں، اسی تے انج آکھدے ہیں با اللہ سانو نبی او دتا ہے جیڑا نبی اعظم، دین او دتا ہے جیڑا دین اعظم، جماعت او دتی جیڑی سواد اعظم، کلام او دتا ہے جیڑا کلام اعظم، ابو بکر دتا ہے، صدیق اعظم، عمر دتا ہے، فاروق اعظم، عثمان دتا ہے، سخی اعظم، رب علی دتا ہے، ولی اعظم، حسن دتا ہے، حلیم اعظم، حسین دتا ہے، شہید اعظم، رب امام دتا ہے، امام اعظم، غوث دیتا ہے، غوث اعظم۔ رب نے جو کچھ عطا فرمایا سرکار دے صدقے عطا فرمایا اور عظیم تو عظیم عطا فرمایا۔ اور اسی جدو سرکار دی ولادت با سعادت دیاں گھڑیاں آون نا، اسی ایک دوجے نو بشارتاں بھی دینے ہاں، خوش خبریاں بھی دینے ہاں، جشن عید میلاد النبی بھی آکھدے ہیں۔ آج اعتراض اے وے کہ شاہ جی عیداں تے دو نے، تیسری عید کدو آ گئی؟ میں کہا مندیاں عیداں دو نے، لیکن تنو اے مننا پوے گا اللہ اے دو عیداں بھی نہیں سی دینیاں اگر اے تیجی عیدی اللہ لجپال نہ عطا فرما۔ حدیث قدسی مدینے کے تاجدار نے خود ارشاد فرما دیتا، سرکار نے فرمایا اللہ فرماندا کہ اگر اللہ نے مینوں نہ پیدا کرنا ہوندا اللہ نے کائنات بنانی نہیں سی۔ تو اے یاد رکھے جے اسی ایک دوجے نے بشارت دینے ہاں، خوشخبری دینے ہیں۔ اچھا سکھیا کی دوئے حضرت عیسیٰ علیہ السلام دا نام سنے ہیں تو آج میں اینج پکوانیاں گلنا جی میں علی بیتے ماسٹر صاحب پکوین دے۔ ہاں اے یاد رکھے جے حضرت عیسیٰ علیہ السلام ایک دن اپنے امتیاں دے درمیان اچ بیٹھن تے آپ نے فرمایا وَمُبَشِّرًا، بشارت خوشخبری ہے، سونوں سناواں۔ اے عیسیٰ اپنی امت نو کہہ رہے ہیں خوشخبری ہے تو انہوں سناما، انہاں کیا کیڑی؟ آپ نے فرمایا برسول یاتی، میرے تو بعد آن والے رسول دی اسمہ احمد، جنہ دا نامی اسم گرامی احمد ہوئے گا۔ ہر بندے نال گال نہیں، صرف صاحب علم و دانش تے اے جڑے جوان پڑھے لکھے بیٹھے صرف انہاں نال گال دے۔ ہن عیسیٰ فرما رہے ہیں خوشخبری یہ بشارت میرے تو بعد آن والے رسول دی جنہ دا نامی اسم گرامی احمد ہوئے گا۔ میں کہنا جنہ کلمہ پڑھیا لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ، حضور دی آمد انہاں واسطے خوشخبری تے جنہ کلمہ ہی مصطفیٰ دا پڑھے۔ اچھا چلو جوانہ کو دو میں دعا لین واسطے داد لین واسطے، کیونکہ میں جوانہ دی رہنمائی بھی کر رہے ہیں تے جوانہ دی طرفوں میں بول بھی رہا، توجہ کریا جے۔ آج دے مہینے تو ایک مہینہ پیچھے ٹرن کر لینے ہیں،
ਅਗਸਤ ਦਾ ਮਹੀਨਾ ਜਦੋਂ ਆਂਦਾ ਨਾ, ਚਲੋ ਮੈਂ ਸਰਗੋਦੇ ਦੀ ਗੱਲ ਕਰ ਲੈਣਾ ਕਿਉਂਕਿ ਸ਼ਾਇਦ ਇੱਥੋਂ ਦਾ ਕਲਚਰ ਹੋਰ ਹੋਵੇ, ਸਰਗੋਦੇ ਦਾ ਹੋਰ ਹੋਵੇ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਸਰਗੋਦੇ ਦਾ ਕਰਦਾ। ਅਗਰ ਇਜਮਾਏ ਉਮਤ ਹੋਇਆ ਤੇ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਦੱਸ ਦੇਣਾ। ਸਰਗੋਦੇ ਦੇ ਅੰਦਰ ਜਦੋਂ 14 ਅਗਸਤ ਆਂਦੀ ਨਾ ਤੇ ਜਵਾਨ ਜਿਹੜੇ ਨਾ ਸਾਡੇ ਜਵਾਨ ਬੇਲੀ ਉਹ ਮੋਟਰਸਾਈਕਲਾਂ ਦੇ ਸਲੰਸਰ ਬਾਹਰ ਕੱਢ ਕੇ ਐਂ ਸੜਕ ਤੇ ਸ਼ੂ ਸ਼ੂ ਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਆਂਦੀਆਂ ਨਾ ਖੁਦ ਸੌਂਦੇ ਨਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਸਮਝ ਦਿੰਦੇ ਨੇ। ਅਗਰ ਕਿਸੇ ਜਵਾਨ ਨੂੰ ਅਸੀਂ ਰੋਕ ਕੇ ਪੁੱਛੀਏ ਯਾਰ ਕਦੀ ਮੋਟਰਸਾਈਕਲ ਦਾ ਸਲੰਸਰ ਬਾਹਰ ਕੱਢ ਦੇਣਾ, ਕਦੀ ਸਕੂਟਰ ਦੇ ਉੱਤੇ ਝੰਡਾ ਲਾ ਦੇਣਾ, ਕਦੀ ਮਕਾਨ ਦੀ ਛੱਤ ਤੇ ਲਗਾ ਦੇਣਾ, ਖੁਸ਼ੀ ਕਰ ਰਹੇ हैं अल्लाह तेनू नसीब करे, लेकिन इहदी इल्लत दस किस वजह तो खुशी का इजहार कर रहे हैं। हर जवान ये आखदा नजर आएगा शाह जी इस वजह तो हम 14 अगस्त वाले दिन खुशी का इजहार करते हैं क्योंकि उस दिन हमें अंग्रेज साम्राज्य से छुटकारा मिला था। मैं क्या फिर तेनू मुकद्दर होवे, मैं ते गल विचों कढनी सी और वो कढ लई। शाह जी ओ किवें? मैं कहना जदों अंग्रेज कोलों छुटकारा लभे ओ दिन मनाना जायज़ है। मेरे नबी दी आमद ते जहन्नम तो छुटकारा लभे। थकते नहीं गए, हजूर दी आमद ते जहन्नम तो छुटकारा लभ्या। और फिर अल्लाह ताला ने फरमाया फरिश्तियों मेरे नबी दी आमद हो गई, जन्नत दे दरवाजे खोल दियो, जहन्नम दे दरवाजे बंद कर दियो, क्योंकि जहन्नम तो छुटकारा दिवान वाली हस्ती तशरीफ लेके आ गई। आज अगर पूछा जावे कि शाह जी बताएं ये कहाँ पे लिखा है कि हजूर की आमद पे खुशी करना, मैं कह इनू छोड़ ए मैं हुणे दस के जावांगा और आज कुरान चो दस के जावांगा कि हजूर दी आमद पे खुशी करनी कित्थे लिखी है। तवज्जो करिए जे मैं शुरू में गल की, मैं एक एक जुमले दा जिम्मेदार हां। पहले ते मैं सादे बंदियां नाल गल कर लवां ना, इस बच्चे ने थोड़ा जिहा पहले मैं सादे बंदियां नाल थोड़ी जी गुजारिश कर लवां। गुजारिश ये वे अगर कोई बंदा आके ना हजूर दी आमद ते खुशी करना कित्थे लिखी ते गज वज के आके करो अल्लाह सादा साडी किस्मत च लिखी। क्यों? उदी वजह पता की है? अपने घर पुत्र जम्मे ते बगैर अपने मस्जिद दे मौलवी खतीब तू इजाजत ले असी लड्डू भी वंडिए, मिठाइयां भी वंडिए, असी जरदे पुदा भी वंडिए ते हजूर दी आमद आवे ते असी आखिए ये कहाँ लिखा है। मैं कहना हजूर दी आमद ते खुशी करन वास्ते दलील दी जरूरत नहीं, जिंदा जमीर दी जरूरत है। क्योंकि मोहब्बत के लिए कुछ खास दिल मखसूस होते हैं, ये वो नगमा है जो हर साज पे गाया नहीं जाता। हर फूल की किस्मत में कहा नाज़े उरूसा, कुछ फूल तो खिलते हैं मज़ारों के लिए। ये मुकद्दर दी गल है, ये किस्मत दी गल है। जदों मेरे नबी दी विलादत बा सआदत होई ना तो अल्लाह ताला ने कुरान पाक विच फरमाया ला उक्सिमु बिहाज़ल बलद, अल्लाह फरमांदा मैनू मक्के दी भी कसम। थकते नहीं गए तुसी? हाँ मेरी ना सुर रहे ना मेरे कोल कोई गोर रहे, मेरे कोल या कुरान है या मदीने वाले दा फरमान है। अते जिन्हों कुरानो हदीस चंगा लगदा उन्होंने मेरी गल चंगी लगदी ते जिन्हों कुरान हदीस चंगा नहीं लगदा मैं ते वो बंदा ही चंगा नहीं लगदा। अल्लाह तो सलामत रखे। तो मालिक फरमाया ला उक्सिमु बिहाज़ल बलद, मैनू मक्के दी कसम है सोनिया सफा दी वजह तू, मरवा दी वजह तू, मकाम इब्राहिम दी वजह तू, बेरे जमजम दी वजह तू, मिना मुज़दलिफा अरफात रुकने यमानी दी वजह तू, आवाज आई नहीं न सफा दी वजह तू, न मरवा दी वजह तू, न मकाम इब्राहिम दी वजह तू, न बेरे जमजम दी वजह तू, न मिना मुज़दलिफा अरफात रुकने यमानी दी वजह तू। मौला फिर कसम क्यों इरशाद फरमाई? आवाज आई व अंत हिल्लुम बिहाज़ल बलद, मैं मक्के दी कसम तां पे चुकदा, मक्के दी गलियां मेरे यार मुहम्मद दे पैर दी तलियां नहीं चुम लई। और फिर एक गल ते यकीन करो जिस बंदे दे सीने विच नक्श हो गई कयामत तक वो बंदा अपने अकीदे तो नहीं हटदा। मैं अपने तमाम दोस्तों भाइयों को दुआ लैन वास्ते एक गुजारिश तुहानू करांगा, मार्केट अंदर कोई नवी घड़ी नजर आवे ना तो लै लो, इस्तेमाल करो। मोबाइल दा नवा वरियन आवे बेशक 0 मीटर जदों लॉन्च होवे ओ लैके यूज करो, गड्डी दा नवा मॉडल आवे ओ लैके यूज करो, मोटरसाइकिल नवा आवे ओ लैके यूज करो। लेकिन उलमा दी मौजूदगी विच, पढ़े लिखे लोगों की मौजूदगी विच सैयद हो के ए हाथ बन के गुजारिश कर रहे हैं, हर शय मार्केट विच आवे बेशक नवी लैके इस्तेमाल कर, अल्लाह तैनू नसीब करे। लेकिन सैयद हो के गुजारिश करना चाहना हर शय बेशक नवी लै लवी, अकीदा 14 सदियां पहले वाला पुराना ही रहन देना ना, ये मेरी गुजारिश है। और मैं मुसाफिर होके मेहमान होके ए हाथ बन के अर्ज करदा अकीदा ओ ही रखी जेड़ा 14 सदियां पहले अबू बकर दा सी।
عقیدہ وہی رکھی جڑا 14 صدیاں پہلے حضرت عمر دا سی، عثمان غنی دا سی، مولا علی دا سی، جابر طلحہ سعد زبیر سعید بلال دا سی۔ خدا دی قسم ہے اگر اس عقیدے تے زندگی گزارے گا نا تے جدو روح کب سے اونتری جو پرواز کرے گی، خدا دی قسم ہے عرشہ تے خدا راضی ہوئے گا، فرشہ تے مصطفیٰ راضی ہوئے گا۔ اے یاد رکھی۔ اور پھر اللہ تعالیٰ نے فرمایا بَلَا اقسم بِهَذَا الْبَلَدِ، مینوں مکے دی قسم ہے، وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، اس وجہ تو کیونکہ مکے دی گلی میرے یار محمد دے پیر دیاں تلیاں نو چومیا۔ اچھا جدو حضور نے اس کائنات دے اندر قدم مبارک رکھیا نا، اعلان اپنے موقع تے کیتا، لیکن سرکار نے فرمایا جُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا، آج اساں زمین تے پیر رکھ کے زمین پاک بھی کر چھڈی تے پوری زمین مسجد بھی بنا چھڈی۔ بڑی خوبصورت گل ہے، حدیث چوں کڈاں گا، اے گل قیامت تک نہ بھولیا جے۔ 1 لاکھ تے کتنے نبی آئے اس زمین تے؟ تاکہ گل یاد رہے تھوڑا بہت، کم و بیش 1 لاکھ تے۔ اچھا جنہ لوگاں نے دیگر انبیاء دا کلمہ پڑھیا سی نا، انہاں دے باقی معاملات وال میں نہیں جاندا قبلہ، باقی معاملات انہاں دے اپنی جگہ تے سن، لیکن جدو انہاں نے رب دے سامنے جھکنا ہوندا سی، سجدہ کرنا ہوندا سی نا، تے علماء فرماندے نے ہر جگہ تے سجدہ نہیں سی کیتا جا سکدا، ایک مخصوص پوائنٹ ہوندا سی جتھے جا کے بندہ جھکدا سی، رب دی بارگاہ اندر سجدہ کردا سی۔ لیکن خدا دی قسم ہے مینوں اے دسو، ہتھو دے بندے نو اگر سجدہ کرن واسطے 20 کلومیٹر دور جانا پیندا، 50 کلومیٹر دور جانا پیندا، ساڈی قد مسجد دی کٹ دے نال ساجی ہوے تے اسی اللہ دے گھر ادو بڑا اوکھا جانے ہاں 20-30 کلومیٹر دور مخصوص مقام تے جا کے سجدہ کرنا پیندا، تیرے میرے واسطے بڑا اوکھا ہو جانا سی۔ لیکن اسی اس نبی دی آمد تے خوشی دا اظہار کیوں نہ کریے جس نبی نے قدم زمین تے رکھیا، مصلی تیرے میرے گھر بنا چھڑیا، جس نبی نے قدم زمین تے رکھیا، مصلی تیرے گھر پڑ گیا، مصلی میرے گھر پڑ گیا، اور فرمایا جتھے تیرا دل کرے مصلی ڈا تے رب نال گلاں کر، او جنہ حل سویرے جتے او حالی ہو گئے پکے، تُویں جاگ محمد بخشا متا یار تیرے ول تکے۔ تو یاد رکھ، اگلی گل سن تے کلیجہ ٹھنڈا کر، اے 2 آیتاں سمجھ آ گئی ہیں؟ کسی بندے دے مائنڈ وچ کوئی ڈاؤٹ؟ کسی بندے، کوئی بندہ، اینی ون نہیں؟ اگلی گل کرا، فرمایا ووالد وما ولد، اللہ فرماندا مینوں والد دی بھی قسم ہے تے اس بچے دی بھی قسم ہے جدا میلاد ہویا ہے۔ کنز الایمان شریف اٹھا کے ایک حوالہ غلط ہو، فقیر قیامت تک ذمہ دار ہے۔ ووالد وما ولد، والد تو مراد جناب حضرت ابراہیم علیہ السلام دی ذات ہے، اور وما ولد تو مراد نبی پاک دی ذات ہے۔ اچھا فرق پتہ کیے؟ اگر کوئی پڑھیا لکھیا بیٹھا تے میں انہاں دی نظر کر لواں گل، میرے ال ویکھو سبحان اللہ بھی آکھو۔ اللہ نے فرمایا ووالد وما ولد، مینوں والد دی بھی قسم ہے، اس بچے دی بھی قسم ہے جدا میلاد ہویا۔ اے جڑا ووالد وما ولد مالک نے فرمایا نا، اے والد فعل ماضی ادا مصدر ولادت ہے، میلاد ظرف دسی گئے، مصدر ادا بھی ولادت ہے، یعنی دوواں دی اصل بھی ایک ہے، دوواں دی بنیاد بھی ایک ہے، منبع بھی ایک ہے، مخزن بھی ایک ہے۔ خدا دی قسم ہے فرق صرف چھوٹا جی ہے، فرق صرف ایو کو جے حضور دی آمد تے اسی سادے انداز نال کہنے ہیں میلاد مصطفیٰ، میلاد مصطفیٰ، میلاد مصطفیٰ۔ جدو رب میلاد مصطفیٰ کہندا ہے، رب سادے انداز وچ نہیں آکھدا، رب ہو کے لا اقسم بہذا البلد ایک قسم، ووالد دوجی قسم، وما ولد تیجی قسم، رب 3 قسمہ چوک کے فرماندا مینوں دی قسم ہے جدا میلاد ہویا ہے۔ رب 3 قسمہ ارشاد فرما کے فرماندا مینوں دی قسم ہے جدا میلاد ہویا ہے۔ اچھا ایتھے تواڈے کو لوگ قسمہ چکدے یا نہیں؟ کدی کسی بندے کسی گل تے قسم چکی ہوگی، چکدے نا، لیکن قسم ادو چکی جاندی جدو کوئی ضرورت پڑے۔ میں قسم چکا تے ضرورت دی وجہ تو، تسی کسی گل تے قسم چکو تے ضرورت دی وجہ تو، رب نو بھی کسی شے دی ضرورت ہے۔ پکی گل ہے، میرے کم نالج دے مطابق اگر گل پسند آوے تے سینے تے لکھ، اگر نہ پسند آوے تے تو اپنی مرضی دا مالک ہے۔ میں اے نہیں آکھدا بھئی اے گل ہمیشہ رکھنی، اے میری دل دی گل ہے، کسی کتاب وچ نہیں۔ اگر پسند آوے تے ٹھیک ہے، میں کہنا اسی قسم چکیے سونے لگ دے ہاں کیونکہ ضرورت دی وجہ تو، تسی قسم چکو تے ضرورت دی وجہ تو، جڑا اللہ کل شین قدیر ہے، ہر ضرورت تو پا کے رب نے پھر بھی قسم ارشاد فرمائی۔ میری سمجھ تے صرف
ایو گل آندی اسی ضرورت دی وجہ تو قسم چکدے ہاں جیڑا رب ضرورتاں تو پاک ہو کے قسم چک کے دسنا چاہندا لوگوں میں ضرورت دی وجہ تو قسمہ نہیں پیا چکدا کملی والے نال پیار دی وجہ تو پیا چکنا تے یاد رکھے آجے 1,24,000 اس زمین دے اتے جلوہ گر ہوئے لیکن کسی دے قدمانہ لگن والی مٹی تے میرے مالک نے قسمہ نہیں ارشاد فرمائیاں جدو کل زہرا دے بابے دی آئی حسنین کریمین دے نانے دی آئی اللہ تعالیٰ نے فرمایا لا اقسم بغاز البلد وانت حل بغاز البلد ووالد وما ولد اور تائیں تے ظہوری کسوری نے کلم چکیا اللہ ادھی قبر تے کروڑا رحمتہ دا نزول کرے اس وجہ تو ظہوری بھی آکھ دے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے سرور انبیاء تیری اے والیے کل جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری اور انتہائی توجہ کرے آجے شاعر لکھ دے کہ حضرت آمینہ کے دلار نبی غمزدہ امتیوں کے سہارے نبی روز محشر ایتھے کوئی آکھے یا نہ آکھے جدو قیامت دا دن ہوئے گا ترمذی شریف دی حدیث ہے میرے آقا فرمایا انا عاملو لواء الحمد یوم القیامت ولا فخر فرمایا جھنڈا میرے ہاتھ وچ ہوئے گا تختہو آدم ودونہو ولا فخر فرمایا آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی دی امت میرے جھنڈے دے تلے ہوئے گی آقا فرمایا انا من یحرک خلاق الجنہ فرمایا سب تو پہلے جنت دا زنجیر میں کھٹکھٹاواں گا میرے آقا فرمایا سب تو پہلے جنت دا دروازہ میرے لئی کھلے گا میرے آقا کریم نے فرمایا میں نبیاں دا قائد ہوواں گا سردار ہوواں گا رہبر و رہنما ہوواں گا میرے آقا فرمایا انا اول شافع و اول مشفع یوم القیامت ولا فخر فرمایا سب تو پہلے شفاعت بھی میں کراں گا میری کیتی شفاعت قبول ہوئے گی آقا فرمایا قیامت دا دن ہوئے گا ایک لکھ تے کئی ہزار دی زبان تے نفسی نفسی دا نعرہ ہوئے گا جدو لوگ میرے بل آمن گے میں نفسی نفسی نہیں آکھاں گا بلکہ ساریانو اپنے سینے لا کے آکھاں گا وہ آنا لہا آنا لہا آنا لہا پتہ لگیا اتھے نبیاں بھی ہونا اتھے ولیاں بھی ہونا پر تیبہ والیا کل تیرے اتے مکنی ساری خدائی تیرے پوئے اتے چھکنی تیبہ والیا کل تیرے اتے مکنی اللہ اکبر
اچھا اتھے کوئی مننے نہ مننے اتھے بھی اختیار سرکار نو اللہ نے عطا فرمایا اتھے بھی اللہ اختیار دے گا اچھا چلو میں ایک اور گل کر دینا سرکار دی آمد تے اسی تے اشرف المخلوقات ہاں حضور دی آمد تے پتھر بھی بولے قبلہ جدو حضور دی ولادت ہوئی کعبہ بولیا تے بول کے پتہ کی کہندا ہے ولد المصطفیٰ المختار بمصطفیٰ دی ولادت ہو گئی تے مختار دی ولادت ہو گئی مینوں تے سمجھ نہیں آندی میں تے ہلی تک ہون خطابت دی دنیا وچ قدم رکھیا لیکن بڑے بڑے قد آور لوگ انہاں چیزاں نو اگنور کر کے گزر جاندے میں کہنا مینوں سمجھ نہیں آندی بس لوگاں 10 سال پڑھیا درس نظامی ضرب یضرب ضربا فهو ضارب وضرب یضرب ضربا فذاك مضروب لم يضرب لم يضرب لا يضرب لا يضرب لن يضرب لن يضرب لا يضرب لا يضرب الامر منه اضرب لتضرب لا يضرب لا يضرب لا تضرب لا تضرب لا يضرب لا يضرب لوگ 10 سال پڑھ کے درس نظامی شیخ القرآن تے شیخ الحدیث بن گئے لیکن مسئلہ سمجھ ہی نہیں آیا جڑا کعبے پہلے دن ہی سمجھا چھڑے تے بول کے کعبے آکھیا ولید المصطفیٰ المختار کہ لوگوں مصطفیٰ دی ولادت ہو گئی مختار دی ولادت ہو گئی اختیار والے دی ولادت ہو گئی دنیا والیوں یاد رکھیا جے اتھے بھی سرداری مصطفیٰ دی اتھے بھی سرداری مصطفیٰ دی جدو رب جلال وچ ہوئے گا آمنہ دا لال ادو بھی اپنے پورے شمال وچ ہوئے گا تائیں تے ظہوری آکھ دے حضرت آمینہ کے دلارے نبی غمزدہ امتیوں کے سہارے نبی روز محشر کہے گی یہ خلق خدا سب کے مشکل کشا تیری کیا بات ہے سب کے مشکل کشا تیری آج سوشل میڈیا دا دورے پرفتن دورے میں اپنے جوان بھائیاں دی توجہ حاصل کرن لئی چند گلا کرنا چاہنا آج لوگ پوچھ دیں کہ شاہ جی اتنی محبت نال اتنی عقیدت نال سرکار دا ذکر کر دیو اے کتھے لکھے ہے میں کیا اگر اللہ توفیق دے وے موبائل جو نکلن دی کدی کدی اللہ دا قرآن پڑھنا جدو قرآن پڑھے گا پہلا پارا کھولے گا اللہ فرماندہ ہے ربنا وَبْعَثْ فِيهِمْ رَسُولًا یہ دوسرا پارا کھولے گا اللہ فرماندہ ہے قَدْ نَرَا تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا چلو اوکھی گالے سمجھا چھڑ دا میرے آقا کریم ظہر دی نماز پہ پڑھ دیں رکعتاں 4 ہوندیاں حضور 2 پڑھ چکے 2 اجے تک باقی سن دل وچ خیال گیا مولا جیڑا قبلہ یہودیاں دا ساڈا بھی ہووے میں قبلہ بدلنا چاہنا رب نے فرمایا اے پیارے محبوب فولی وجہک شطر المسجد الحرام سونیا 2 پڑھ لیاں جے 2 اجے تک باقی نے انہیں پھر جا میرے آقا دوران نماز منہ مبارک پھیر لیا چہرہ پھیریا رب نے قبلہ بدل چھڑیا میرے دل میں سوال گیا مولا اگر قبلہ بدلوانا سی تے ظہر تو پہلے بدلواندا یا بعد بدلواندا اے دوران نماز کیوں آواز آئی ایو تے بیکھنا چاہنا کہ یار نو منن والا کھیڑے تے مکھ موڑن والا کھیڑ ادھر اگر دوسرا پارا پڑھ کہ اللہ فرماندہ قد نرا تقلب وجہک فی السماء اگر تیسرا پارا پڑھے گا اللہ قرآن پاک وچ آکھ دے تلک الرسل فضلنا بعدہم علی بعد اگر چوتھا پارا پڑھے گا اللہ فرماندہ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا قرآن
قرآن پڑھ کے کلیجے ٹھنڈ پئی چلو گل عقیدے دی آ گئی وہ بھی کردا جاواں اللہ نے لام تاکید کا تاکید دلا کے فرمایا میں مومنہ تے احسان کیتا جن اندر اپنا شان اللہ رسول گلیا ناراض نہ ہو تے گل پوچھ لواں ابو بکر صدیق مومن ہیں حضرت عمر عثمان غنی مولا علی حسن حسین اچھا انہاں دے مومن ہونے شک نہیں اللہ کرے تسی میری گل سمجھ جاؤ اور میں سمجھا لواں مالک فرماندا با میں نبی گھلے ہی مومنہ چے ابو بکر بھی مومن عمر بھی مومن عثمان بھی مومن علی بھی مومن لیکن ابو بکر عمر عثمان و علی کول میرا نبی بعد وچ آیا ہے آمنہ دے پیٹ تے پہلے آیا ہے میں اگر پتہ ہوندا وا تسی ایندے رسپونس دینا میں گل ہی نہیں سی کرنی چلو حضور دی والدہ دی عظمت وچ گل آ ہی گئی خدا دی قسم کسی بندے نو میں قبلہ آزمایا لوگ منگتے آ کے نا گڈی دا دروازہ کھڑکاندے کدی اسی اپنی گڈی چ بیندے کدی نال والے دی چ بیٹھ جائیے نا انج کر کے آدن اللہ دے نام تے دے حضور دے نام تے دے بندہ بیٹھا رہندا چپ کر کے میں بڑے بڑے ایسے بندے ویکھن اللہ رسول نال اے نہیں کہ انہاں نوں محبت نہیں لیکن ایک گل کرنا چاہنا جدوں انہاں کوئی آکھے نا یار ماں دے نام تے دے چھڑ تے بندہ دا دینے انہاں تے 20 کٹ کے آدا لے جا میری ماں واسطے دعاواں کری یار تہان تے میں اپنی ماواں پیاریاں میرے نبی نو کیڈی پیاری ہوئے گی حضرت یونس علیہ السلام دا نام سنے جیڑے مچھلی دے پیٹ دے اندر رہے سن کتنے دن رہے سن 40 دن رہتے پڑھ دے رہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین علماء فرماندن جس مقصد فکر نو مرضی پڑھ لے علماء فرماندن کہ قیامت دا دن ہوئے گا اللہ اس مچھلی نو بلائے گا انسانی صورت دے گا انسانی شکل دے کے جنت دا ٹکٹ دے گا وہ مچھلی آکے گی مولا میں مچھلیاں میرا تے جنت دا کیتا لگے آواز آئے گی تن جنت دا ٹکٹ اس وجہ تو دیتا تیرے پیٹ وچ میرا نبی یونس 40 دن رہے میں اگلی گل نہیں کرنی جدو چار پائی تے جاؤ ٹھنڈے دماغ نال سوچ کے فیصلہ کریا جے جس مچھلی دے پیٹ اندر یونس علیہ السلام 40 دن رمن وہ مچھلی تے جنت جا سکتی تے جس ماں آمنہ دے پیٹ اندر میرا نبی 9 مہینے ٹھہرے تو اگے اگر تو پارا نمبر 5 پڑھ تے حضور دی عظمت کھول کے سامنے آئے گی اللہ تعالیٰ نے 5ویں پارے وچ فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اگر پارا نمبر 6 پڑھ اللہ تعالیٰ نے فرمایا قَدْ جَاءَكُم مِّنَ اللَّهِ نُورٌ وَكِتَابٌ مُبِينٌ قبلہ گل نواز صاحب نے بڑا خوبصورت پینل سجائے نات خانہ دا ناتاں تے سن دے ہی رہن دے ہو آؤ اج قرآن جو مصطفیٰ دی نات سنو میں نو بھی پتہ لگے فقط شیران دا طالب کون ہے اللہ دے قرآن دا طالب کون ہے اگر 12 نمبر 7 پڑھے گا اللہ فرماندہ اطیع اللہ و اطیع الرسول سوکھیاں ایتاں پیا پڑھدا جنہ دے ترجمے دے بھی لوڑ کوئی نہیں اللہ فرماندہ اطیع اللہ و اطیع الرسول اگر 12 نمبر 8 پڑھے گا اللہ قرآن پاک بچ فرماندہ ہے 8ویں پارے بچ مالک نے ارشاد فرمایا وَجِئْنَا بِكَ شَهِيدًا عَلَىٰ هَٰؤُلَاءِ اگر 12 نمبر 9 پڑھے گا اللہ تعالیٰ نے فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسِ انی رسول اللہ کی الیکم جمیعا فرمایا سجنا اعلان کر میں خدا دی کل خدائی دا رسول بن کے آیا عرض کی تھی مولا جتنے نبی آئے جتنے رسول آئے ہر نبی کسی علاقے دا رسول کسی ایریے دا رسول میں کتوں شروع کرا تے کتھے جا مقامہ آواز آئی سجنا اعلان کر کتھوں تک خدا دی خدائی ہے اتھوں تک مصطفیٰ دی مصطفیٰ فرمایا سجنا اعلان کر جتھوں تک خدا دی خدائی اتھوں تک مصطفیٰ دی مصطفیٰ تے کائنات دا کوئی ذرہ رب دی ربوبیت تو باہر نہیں کملی والیا تیری نبوت بھی باہر نہیں اور تائی نجم شاہ آکھ دے تاج ختم نبوت بنایا گیا آپ کے سر پہ پھر وہ سج
سجایا گیا نعرہ صلی اللہ کا لگایا گیا خاتم الانبیاء تیری کیا بات ہے ایک رل کے کیا بات آنکھو خاتم الانبیاء تیری خاتم الانبیاء تیری اگے حضور دی عظمت پڑھنا چاہنے تے پارا نمبر 10 اٹھا کے ویک اللہ قرآن پاک وچ آکھیا مالک نے فرمایا لوگوں ایک گل دل دی تختی تے لکھ لو قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعہ اے پارا نمبر 9 پارا نمبر 10 اللہ تعالیٰ نے فرمایا کہ لوگوں ایک گل کدی نہ بھولنا اللہ قرآن پاک وچ آکھ دے نبی توہن سارے مومنانو کافی ہے اللہ قرآن اچ فرماندہ ہے نبی مومنہ ساریاں نو کافی ہے اور اگر تو 11واں پارا اٹھا کے بیکھے گا اللہ 11ویں پارے وچ فرماندہ ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ پارا نمبر 12 پڑھے گا اللہ فرماندہ وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنبَاءِ الرُّسُلِ پارا نمبر 13 پڑھ اللہ فرماندہ وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا بِلِسَانِ قَوْمِهِ پارا نمبر 14 وَجِئْنَا بِكَ شَهِيدًا عَلَىٰ هَٰؤُلَاءِ پارا نمبر 15 اللہ فرماندہ سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اگر حضور دی عظمت سمجھنی ہے تے پھر بسنال آلیوں سجے کھبے نہیں بیکھنا کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا کو توجہ جبریل امی بولے سدرا کے مکی بولے کہ تجھ ساتھ ہنسی دے جنہیں میرے آقا نو ویکھے ویکھن والا کدی ویکھ کے آکھدا ہے بلغ العلا بکمالہ کشفت دجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ تے کسے ویکھ کے آکھیا یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمکن الثناء کما کان حقہ عبادت خدا بزرگ تو ہی قصہ مختصر تے کسے بیک کے آکھیا سر سے لے کر پاؤں تک تنویر کی تنویر ہے گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے سوچتی تو ہوگی دنیا مصطفیٰ کو دیکھ کر وہ مصور کیسا ہوگا
جس کی یہ تصویر ہے ہینج کر کے بھی بو سبحان اللہ دل بول کے آکھے گا توجہ کری آجے خالق نے عجب کام کیا حد کر دی خالق نے عجب کام کیا حد کر دی تنقید گنجائش سبھی رد کر دی خود تو پردے میں رہا خود کو دکھانے کے لیے سامنے لوگوں کے تصویر محمد کر دی پردے میں رہا خود کو دکھانے کے لیے سامنے لوگوں کے تصویر محمد کر دی اگر حضور دی عظمت سمجھنی نا ہر شے گوگل تو نہیں لبدی ہر شے موبائل تو نہیں لبدی اگر حضور نو سمجھنا تو قرآن پڑھنا پڑے گا پارے کتنے ہو گئے میرا دل کردہ اگلے 15 تو آڈے کو تو سنے کی خیال ہے جی میرے کو تو سننے نے پھر سبحان اللہ کو اگے اگر تو چک پارا نمبر 16 تے اللہ تعالیٰ فرماندہ تاہا ما انزلنا علیک القرآن لتشکا اچھا ایک دن نا سرکار دی پیشانی تے وٹ آیا تے رب نے اس بال نو بیک کے فرمایا سونیا اسا قرآن اس تو تے نازل نہیں کیتا کہ تسی پریشان ہو گئے وسنا لالے ہوں میں بھی قرآن اس تو نہیں پڑھ رہا کہ تسی پریشان ہو گئے اس آیت تے ترجمہ کرن دی انجی بھی لوڑ کوئی نہیں میں او آیتاں پڑھ رہا جڑیاں سوکھیاں اس آیت تے بندہ این کر کے بھی بہ جاوے نا لیکن دل اندروں ہی اندروں آدھا یار اس گال تے بولنا چاہیے پارا نمبر 17 اٹھا کے ویک اللہ تعالیٰ نے 17ویں پارے بچ فرمایا تے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین وہ کل عالم کی رحمت تھے کسی عالم میں آ جاتے یہ ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آیا یہ ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آیا حضور دی عظمت سمجھنی تے قرآن پڑھ اگر 18واں پارا پڑھیں گا تے اللہ فرماندہ کل اطیعوا اللہ و اطیعوا الرسول اگر 19واں پارا پڑھتے اللہ فرماندہ وما ارسلناک الا مبشرا و نذیرا 20واں پارا پڑھ تے اللہ فرماندہ انک لا تسمیع الموتى یقین کرو ایسی گل آ گئی قرآن دے اندر کہ اگر پلے بن لو قبر حشر وچ فقیر نو دعاواں دیو گے گل پتہ کدو دیے اللہ تعالیٰ نے فرمایا انک لا تسمیع الموتى سونیا اے جڑے کافر نے نا اے مردہ تسی انہاں نو اپنی گل نہیں سنا سکدے اچھا کافر پتہ کیڑے سن ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ ولید جڑے جیندے جاگدے سن ٹردے پھردے سن کھاندے پیندے سن حضور دی بارگاہ وچ بے ادبیاں کردے سن اللہ نے فرمایا جڑا تینوں نہیں سمجھے وہ ہے ہی مردہ جیڑا تینوں نہیں سمجھیا جیڑا تینوں نہیں سمجھیا اچھا اگلی گل اے تے 20واں پارا ہے نا ایک مقام تے اللہ تعالیٰ نے فرمایا ادھر جیندے جاگدے سن ٹردے پھردے سن اللہ فرمایا اے مردن دوجی سائیڈ دھڑ کر بلا دی سرزمین اچ سر نیزے دی نوک تے کدی شام دے بازاراں چ تے کدی کوفے دے بازاراں چ ایک مقام تے اللہ فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے میری راہ تے شہید ہو جاون مردہ آکھنا بھی نہیں نال فرمایا ولا تحسبن الذين قتلوا في سبيل الله اموات فرمایا جڑے میری راہ تے شہید ہو جاون نا مردہ آکھنا تے دور مردہ سوچنا بھی نہیں اے ویکھو نا کچھ ایسے لوگ ہوندے جڑے بندے گل کردے نہیں لیکن سوچ انہاں دی پتہ نہیں کتھوں تک پہنچ جاندی اللہ تعالیٰ نے 20ویں پارے وچ فرمایا انک لا تسمیع الموتى فرمایا سونیا کافر مردن توجہ ہے میرے حال اے میں 20واں پارا پڑھ رہا تے جی اگر تسی توجہ نہ کیتی تے اگلے دا میں ایک ایک بندہ اٹھا کے سننا چلو اگر او دا والا کام موقع ہے تے میں 6واں کلمہ بندے نو سٹیج تو بھی کدی کدی میں اٹھا کے سن لینا تے جنوں آ جاوے میں آدھا پھراوا نال ترجمہ بھی سنا کی خیال ہے اللہ ایک کام سوکا یا سبحان اللہ
اللہ تعالیٰ سلامت رکھے. میں گل ریپیٹ کرا تاکہ سارے دے کام آ جائے. 20ویں پارے وچ فرمایا کہ انک لا تسمیع الموتى, سونیا کافر مردہ نے جیندے جاگدے سن, جسم دے اتے دھڑ دے اتے سر سلامت سی. ادھر فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات, جڑے میری راہ تے شہید ہو جاون مردہ آکھنا بھی نہیں. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله اموات, فرمایا مردہ سوچنا بھی نہیں. میں عرض کیتی ہے پاک پروردگار ادھر دھڑ دے اتے سر بھی سلامت, بول دے چل دے, جسم میں جان منہ میں زبان, تو فرمانا مردن او دے دھڑ الگ ہے سر الگ ہے, تو آکھدا مردہ آکھنا بھی نہیں, مردہ سوچنا بھی نہیں. مولا موت اور حیات دی سمجھ نہیں آئی, آواز آئی سمجھ. موت مصطفیٰ نال غداری دا نا ہے, حیات مصطفیٰ نال وفاداری. اگے اگر تو پارا نمبر 21 دا مطالعہ کر تے اللہ تعالیٰ نے 21ویں پارے وچ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم, فرمایا جویں میرا یار مدینے وسدا ہے انجے ہر عاشق دے سینے وچ بھی وسدا ہے. اگے اگر پارا نمبر 22 دا مطالعہ کر قرآن دا دل بولیا تے اللہ تعالیٰ فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین. اور اگے پارا نمبر 23 اللہ فرماندا انہو لہدی ورحمۃ للمؤمنین. اگے پارا نمبر 26 اللہ فرماندا وجئنا بک شہیدا علی ہؤلاء. اگے پارا نمبر 25 قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. اگے پارا نمبر 26 اللہ فرماندا لتؤمنوا باللہ ورسولہ وتوزروا وتوکروا وتسبحوہ بکرۃ وأصیلا. اگے آ گیا پارا نمبر 27 اللہ تعالیٰ نے فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى. اگے پارا نمبر 28 اللہ تعالیٰ فرمایا هُوَ الَّذِي أَرْسَلَ رَسُولَهُ بِالْهُدَى. چلو ایک گل تھوڑی مشکل ہے ترجمہ دس دینا. اللہ نے فرمایا اے ویکھو نا ایتھے تواڈے اس پنڈ دے اندر نا کیے وسنال. وسنال دا باسی ہووے, وسنال دا رہائشی ہووے نا تے کوئی مصری والا کام کردا ہووے نا تے اونوں پوچھو کہ یار کوئی اعلی شاہکار دس جدوں تے تینوں ناز ہووے, او اے کدی نہیں آکھے گا میں او ویری بنائی, میں او گلی بنائی, میں او نالا بنایا. او آکھے گا میں او ہاں جنہیں وسنال دی جامع مسجد تعمیر کیتی. کسی نو اودے اعلی شاہکار کسی مصری نو پوچھو تے او آکھے گا میں او ہاں جنہیں پیر سیال دا گنبد تعمیر کیتا. کوئی آکھے گا میں داتا صاحب, چلو وقت نہیں گلنا لمبیاں نہیں کر دے. کوئی ایسا بھی خوش نصیب ہوئے گا جڑا آکھے گا میں سرکار دے روزے دی اینٹاں لائیں. یعنی ہر کوئی نہ کوئی جدو اعلی شاہکار پوچھو سب نالو اعلی شاہکار دس دے. مینوں ایمانداری نال دسو, میں اگر رب کو پوچھاں کہ مولا تو تے پوری کائنات سجائی, پوری کائنات بنائی, تین بھی کسی شے تے ناز ہے. ہر بنا والے نو اعلی شے تے ناز ہوندا بھئی میں او بنائی مینوں اودے تے ناز ہے. مولا کسی شے تے تین بھی ناز ہے. فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی, میں ہاں جنے تواڈے اندر محمد مصطفیٰ نو گھلے. تے اگے آ گیا پارا نمبر 29 اللہ نے قرآن پاک وچ فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا. اگے پارا نمبر 3 ہن کتھوں پڑھا تے کتھوں چھڈا. اللہ نے ایک مقام تے آکھیا جیڑی آیت میں خطبے وچ پڑھی فرمایا لا اقسم بہذا البلد. کسے مقام تے فرمایا وما هو علی الغیب بضنین. تے اللہ نے کسے مقام تے فرمایا والضحی واللیل اذا سجا. کسے مقام تے فرمایا علم نشرح لک صدرک. تے اگے اللہ نے مکدی مکا کے آکھیا اِنَّا
آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر. یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری. اچھا آخری گل میری ہے اور میری گفتگو ختم ہو گئی، لیکن میں بخیل نہیں ہوں. میرا دل کردا ہے کہ قیامت والے دن سرکار دے جنہ سنا خانہ وچ میرا نام آوے نال تہاڈا بھی آوے. کی خیال ہے؟ آنا چاہیے چنگا کام ہے. اچھا کچھ ایسے لوگ قبلہ گلنواز صاحب تشریف فرمانے اسی جدو تواڈے ال حاضر ہون واسطے آنے نا یا جدو بھی کوئی بانی محفل دا سانو انوائٹ کردا جدو اسی جانے یقین کرو اگر دن نو سفر کرنا پوے نا تے ایسے جوان بھی میں ویکھن جنہاں پتہ نہیں کناں دے اندر کوئی شے لائی ہوئی ہوندی تے پچھلے دی کوئی گل نہیں سندے بھاویں بندہ پچھلا جڑا گڈی والا اسٹیئرنگ دے ہارن دے اوتے بھی بیٹھ جاوے تے انہاں نہیں اگو ہل نہ ہوندا. اچھا پوچھیا جاوے سندے کی او تو کہندے گانے کی. اچھا گانے گاندے بھی ہیں تے نال سندے بھی ہیں. اچھا پوچھیا جاوے کہ یار ملدا کی ہے گناہ جو ملدا. سرکار فرمائے جڑا گانے سندا یا گانے ویکھدا قیامت والے دن اودی اکھاں دے اندر اور انہاں دے کناں دے اندر سیسا پگھلا کے او انہاں دے اندر پیوست کیتا جائے. اچھا جواب آندا شاہ جی گانا سنیے تے تھوڑی جی روح تازی ہو جاندی، ساڈی روح نو غذا ملدی ہے. میں آکھدا اے تے مقدر دی گل ہے، کسی دی روح دی غذا گانا تے کسی دی روح دی غذا سرکار دی نات اللہ دا. اچھا کوئی ناشتہ کردا ہے صبح اٹھدے نال فلم ویکھ کے تے کوئی ناشتہ کردا سورت یاسین پڑھ کے. اب ویکھو نا 1987 دے اندر نا ایک کتاب شائع ہوئی سی دا کلوزنگ آف امریکن مائنڈ امریکہ دے اندر. انہوں لکھن والا رائٹر آئرن بلوم ہے. وہ پتہ کی کہندا گل لمبی ہے میں مختصر کردا. انہوں نا برین دے سپیشلسٹ جڑا ڈاکٹر سی نا اس نے آکھیا کہ یار پوری سرچ کر تحقیق کر کے آ اے جڑے گانے نہ گانے اے انسان دے دل و دماغ دے اوتے کی اثر چھڑ دین. انہیں جدو پوری کتاب لکھی او دا نچوڑ اے کڈیا. انہیں آکھیا but this type of music is the close relative of pornography. It's a really powerful drugs. وہ کہندا ہے اے جڑے گانے نا اے بے حیائی دی سب نالوں قریبی رشتہ دار ہے. یعنی جتھے گانا ہوئے گا اتنے بے حیائی ضرور آئے گی. اور اگے آدھا اٹس ریئلی پاورفل ڈرگس. کہندا جویں شراب نشہ دیندا ہے نا انجے گانا بھی نشہ دیندا ہے. ہن تسی ہسدے پئے ہوو گے کہ مولوی نو کیویں انگلش آ گئی. الحمدللہ مولوی نہیں میں ڈبل ایم اے کیتا ہے. ہاں تے سبحان اللہ تسی آکھو جی اگر تسی آکھو تے میں انگلش وچ بھی تقریر کر سکدا، عربی وچ بھی کر سکدا، فارسی وچ بھی کر سکدا، پنجابی وچ بھی کر سکدا تے اردو وچ بھی کر سکدا. اے یاد رکھیا جی اے تے مقدر دی گل ہے، قسمت دی گل ہے. لیکن میرا دل کریندا بجڑا سب نالوں تلویں دماغ دا بندہ بیٹھا نا اونوں میری گل سمجھ آ جاوے تے اتنے اندے آپے سمجھ آ جاوے گی. تو اللہ تانوں سلامت رکھے. اے مقدر دی گل ہے. کسی نو گانا مزہ دیندا ہے تے کسی نو سرکار دی نعت مزہ دیندی. ہن اج رل کے دو شعر پڑھیے. میرے تو بعد بھائی اور نے بھی آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ گدائے عقیدت پیش کرنے. لیکن میں دو شعر تانوں نال رلا کے پڑھنا چاہنا. تسی گلا نہیں ویکھنا گل ویکھنی. ٹھیک ہے پڑھیے رل کے کری نال سرکار دی. آؤ پھر کری بلا محبت نہ لاکھیے. یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری. بلند آواز نال سرور انبیاء تیری. شاہ جی سرکار دی تے کیا بات ہے. دیگر نبیاں دی بھی ہسٹری پڑھی جے. میں آکھیا جی بالکل پڑھی. صرف نبیاں تے رسولاں دی نہیں میں آکھیا میں انہاں دے حضور دے خاندان دی بھی پڑھی ہے. شاہ جی بلا ہسٹری سامنے رکھو. میں کیا ہسٹری دا مطالعہ کر. جناب حضرت آدم دے بیٹے شیش، شیش دے بیٹے انوش، انوش دے بیٹے کینان، کینان دے بیٹے مخلقیل، مخلقیل دے بیٹے یرد، یرد دے بیٹے
بیٹے حنوک، حنوک دے بیٹے متشالق، متشالق دے بیٹے لامک، لامک دے بیٹے نو، نو دے بیٹے سام، سام دے بیٹے عرف خشد، عرف خشد دے بیٹے شالخ، شالخ دے بیٹے عبر، عبر دے بیٹے فختان، فختان دے بیٹے ریو، ریو دے بیٹے سروج، سروج دے بیٹے نحور، نحور دے بیٹے تارخ، تارخ دے بیٹے ابراہیم، ابراہیم دے بیٹے اسماعیل، اسماعیل دے بیٹے قیدار، قیدار دے بیٹے حمل، حمل دے بیٹے ثابت، ثابت دے بیٹے سلمان، سلمان دے بیٹے حمیس، حمیس دے بیٹے عبد، عبد دے بیٹے عد، عد دے بیٹے عدنان، عدنان دے بیٹے مزر، مزر دے بیٹے نظر، نظر دے بیٹے الیاس، الیاس دے بیٹے مدرکہ، مدرکہ دے بیٹے خزیمہ، خزیمہ دے بیٹے کنانہ، کنانہ دے بیٹے فیر، فیر دے بیٹے غالب، غالب دے بیٹے لوئی، لوئی دے بیٹے کعب، کعب دے بیٹے مرہ، مرہ دے بیٹے کلاب، کلاب دے بیٹے قصی، قصی دے بیٹے عبد مناف، عبد مناف دے بیٹے ہاشم، ہاشم دے بیٹے عبد المطلب، عبد المطلب دے بیٹے عبداللہ، عبداللہ دے بیٹے محمد الرسول اللہ۔ تے لوگوں حلی تک اتھے گل مکی کوئی نہیں، میرے نبی دی اولاد چلی، میرے نبی دی بیٹی سیدہ طیبہ طاہرہ عابدہ جناب سیدہ فاطمہ سلام اللہ علیہا جو جدا کلیجہ ٹھنڈا ہویا، اگر کھلو کے بھی داد دے وے پھراوا گھٹ ہوئے گی، میرے نال بے انصافی ہوئے گی، لیکن توجہ کرے آجے میرے نبی دی اولاد چلی، حضور دی لخت جگر سیدہ طیبہ طاہرہ عابدہ جناب سیدہ فاطمہ سلام اللہ علیہا جو سیدہ فاطمہ دے بیٹے امام حسین، امام حسین دے بیٹے امام جعفر صادق، امام حسین دے بیٹے زین العابدین، زین العابدین دے بیٹے امام جعفر صادق، جعفر صادق امام زین العابدین دے بیٹے محمد باقر، محمد باقر دے بیٹے جعفر صادق، جعفر صادق دے بیٹے سید امین، سید امین دے بیٹے سید علی عارض، سید علی عارض دے بیٹے سید حسن، سید حسن دے بیٹے سید ابو طاہر، سید ابو طاہر دے بیٹے سید ابراہیم، سید ابراہیم دے بیٹے سید سعد اللہ، سید سعد اللہ دے بیٹے سید قمر، سید قمر دے بیٹے سید سروردین، سید سروردین دے بیٹے سید عبداللہ، سید عبداللہ دے بیٹے سید معصور، سید معصور دے بیٹے سید حبیب الدین، حبیب الدین دے بیٹے سید نظام الدین، نظام الدین دے بیٹے سید معصور، پھر سید معصور دے بیٹے سید جلال الدین، جلال الدین دے بیٹے شہاب الدین، شہاب الدین دے بیٹے سید امام الدین، امام الدین دے بیٹے سید رکن الدین، سید رکن الدین دے بیٹے سید شمس الدین، شمس الدین دے بیٹے سید شاہ محمد روڈے والا، سید شاہ محمد دے بیٹے ابن شاہ، ابن شاہ دے بیٹے شہاب الشاہ، شہاب الشاہ دے بیٹے نبی شاہ، نبی شاہ دے بیٹے پھر سید شمس الدین، شمس الدین دے بیٹے سید فضل شاہ، فضل شاہ دے بیٹے حیدر شاہ، حیدر شاہ دے بیٹے گلاب شاہ، گلاب شاہ دے بیٹے نواب شاہ، نواب شاہ دے بیٹے سید غلام حسن شاہ، کہ کلیجہ ٹھنڈا ہوئے کہ رل کے بولیا جے ضرور، نواب حسن شاہ دے بیٹے سید نور الحسن شاہ، نور الحسن شاہ دے بیٹے سید محمود الحسن شاہ، محمود الحسن شاہ دے بیٹے سید سبت الحسن شاہ، کہ سبت الحسن شاہ دا بیٹا اے سید نجم الحسن شاہ، تیرے سامنے کھلو کے اپنے نانے دا ذکر کر کے بھی آنکھ دے، یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری، جدا کلیجہ ٹھنڈا ہو رہے میرے نال ہاتھ بھی چکے گا، میں پوری تقریر تینوں ڈسٹرب نہیں کیتا، اور بندہ ہاتھ بھی چکے گا تے جنوں جسم اجازت دے وے او میرے یار کھلو کے سرکار دی نعت پڑھ کے آکے سرور انبیاء تیری، ہاتھ تھلے نہیں ہونا چاہیدہ، زبان بند نہیں ہونی چاہیدی، گج بج کی آنکھوں سرور انبیاء تیری، سرور انبیاء تیری، والیے اوے والیے کل جہاں ایک تیری ذات ہے،
خدا تیری حج کر کے آنکھو اے حبیب خدا تیری اوے عارف کھڑی میاں محمد بخش بھی تائیں آکھیا سی کہ چنگیاں دا تے ہر کوئی بندا اساں مندیاں دا تو والی ایک وسیلہ نام تیرے دا ساڈی جھولی عملوں خالی سرور انبیاء تیری اچھی آواز نال کیا بات آکھو تقریر مک گئی سرور انبیاء تیری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک آنکھو آنکھو لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک